ہر دم یاد نبی وچ رہنا چنگا لگدا مسجد نبوی وچ جانا نکرے ہو کے بہ جانا روضہ پاک نو تکدیاں رہنا روضہ پاک نو تکدیاں رہنا چنگا لگدا ہر دم یاد نبی وچ رہنا ہر دم یاد نبی وچ رہنا چنگا لگدا اللہ کریم دی حمد و ثنا تو بعد بے شمار درود و سلام رحمت کائنات تے جمعے انشاءاللہ تواڈے دوستاں ساریاں نو اور خصوصاً چیمہ صاحب نو خراج تحسین پیش کراں گا میرا دل بڑا راضی ہویا ہے اور اس دے اندر تواڈے خطیب صاحب خطیب پاکستان فاضل ذیشان مجاہد ملت حضرت علامہ مفتی محمد زکریا چشتی دامت برکاتہم العالیہ دی بھی کوششاں نے جنہ نے بڑی محبت دے نال اس پروگرام نے سجایا ہے میری دعا ہے اللہ کریم صدقہ حضور دی آل پاک دا کیونکہ میرے آقا دے گھرانے دے لوگ پیران الزام سادات کرام تشریف فرمانے انہاں دی موجودگی دے اندر حضور دا میلاد منایا جا رہا ہے میں دعا کراں گا اللہ تعالیٰ تواڈی میری سب دی حاضری قبول فرمائے سب کہہ دو آمین ذرا گج کے کہہ دو نا سبحان اللہ حضرات محترم تھوڑی جی ریکویسٹ بھی کراں گا ذرا محفل دے آداب نو حضور خاطر رکھو ادب دے نال محبت دے نال سنو ساڈا یہ عقیدہ اور ایمان ہے کہ جندہ ذکر کیتا جائے وہ ذکر والا خود موجود ہوندا ہے تے جدو اسی مننے ساڈا ایمان اور عقیدہ ہے پھر باادب ہو کے اور بڑی محبت دے نال میرے آقا کریم دا میلاد مناؤ حضرات محترم اے معمولی ذکر نہیں اے وہ ذکر ہے جڑا رب بھی کردا ہے رب دے فرشتے بھی کردے پے اچھی کہہ دو نا سبحان اللہ جنہوں ڈاکٹر نے منع نہیں نہ کیتا ہو کہہ دے سبحان اللہ حضرات محترم میرے آقا صلی اللہ علیہ وسلم دا میلاد اے پاک ذکر اے او ذکر ہے جڑا رب بھی کردا ہے رب دے فرشتے بھی کردے نے ایمان والیاں نوں بھی کرن دا حکم دیتا ہے اے اس محبوب دا میلاد جن دا راہ آدم بھی ویکھدے نے ابراہیم بھی تکدے نے حضرت اسماعیل بھی تکدے نے حضرت موسیٰ کلیم اللہ دعاواں کردے نے اوے حضرت عیسیٰ تیرے تے میرے نبی دا میلاد پڑھدے پے کہہ دو سبحان اللہ حضرت عیسیٰ اپنے غلاماں نو بلا کے اپنے حواریاں نو بلا کے میرے آقا کریم دی محفل سجا کے کہہ دو سبحان اللہ اے عیسیٰ پیغمبر دی بات کرنا پیا اللہ دے نبی نے حواریاں نو بلا کے فرمایا میرے حواریوں عرض کی تھی سونیا حکم فرماؤ نبی اللہ حکم کرو میرے تے تواڈے پیغمبر دے منن والے حضرت عیسیٰ کہہ دو سبحان اللہ عیسیٰ نبی اعلان کر دینے کی اعلان کر دینے توجہ اللہ دے پیغمبر نے فرمایا وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ یا بنی اسرائیل انی رسول اللہ سبحان اللہ فرمایا اے میری قوم میرے منن والے میں عیسیٰ بنت مریم میں تواڈے وال بنی اسرائیل وال اللہ دا رسول بن کے آیا اور توانو آج کچھ کہن والا آج کوئی توانو دسن والا آج کوئی خوش خبریاں دین والا سونیا دسو حضرت عیسیٰ فرماندے پہنے یاتی من بعد اسمہ احمد آکیا میرے تو بعد
ایک نبی آن والا ہے، میرے تو بعد ایک رسول آن والا ہے، میرے تو بعد ایک پیغمبر آن والا ہے جندہ نامی احمد ہوئے. توجہ میں حوالہ دے کے بات کردہ پہ اللہ دا قرآن موجود ہے، اس دے اندر عیسیٰ پیغمبر دی او تقریر موجود ہے جیڑی نبی دے میلاد دے اندر ہے. میرے نبی دے کہہ دو سبحان اللہ، مل کے کہہ دو سبحان اللہ. جیڑی میرے محبوب دے میلاد دے اندر ہے. حضرت عیسیٰ نے فرمایا اے حواریو، اے میرے منن والیو، سونیا حکم فرماؤ. آپ نے فرمایا آئی ایم. عیسیٰ اعلان کر دے پہنے فرمایا I am indeed sent to the house of Israel. نعرہ تکبیر، نعرہ رسالہ، جشن عید میلاد النبی، علماء اہل سنت حضرت علامہ پیر مخدوم عابد حسین شاہ صاحب نورانی. عیسیٰ پیغمبر توجہ کرو، بانگے چک والے ہو، زبانی بات نہیں کردا پیا. اللہ دے نبی دا وہ ذکر، اللہ دے نبی دا وہ بیان، وہ تقریر کرنی چاہ رہے ہیں جیڑا عیسیٰ پیغمبر اپنے غلامہ دے اندر کہندا پیا ہے اے میرے حواریو، آج میں نبی دا میلاد بیان کرن والا، آج آمنہ دے لال دا شان بیان کرن والا. ایک ایڈائی سونا ہے، والدوحا دے چہرے والا، واللیل دیاں ظلفاں والا، حامیم دے کنڈل والا، مزمل دی چادر والا، مدثر دے کمبل والا، علم نشرہ دے سینے والا. حضرت عیسیٰ نے فرمایا I am indeed sent to the house of Israel. اے سونے آئے تا پتا چلیا تو اسرائیل دا نبی ہے، اسرائیل والنبی بن کے آیا. اگلی گل دسو، اللہ دے نبی نے فرمایا as a prophet of salvation. سونے اگلی بات کرو، آپ نے فرمایا but after me، فرمایا اے میری قوم but after me، میرے تو بعد پڑھے لکھے لوگاں نوجوانوں دعوت دینا but after me. فرمایا میرے تو بعد ایک نبی آن والا ہے، شیل کم دا مسیح. فرمایا میرے تو بعد ایک نبی آن والا ہے، ایک رسول آن والا ہے، ایک محبوب آن والا ہے جڑا انج نگاہ کرے گا پتھر کلمہ پڑھ جائے گا. اچھی کہہ دو سبحان اللہ. فرمایا میرے تو بعد ایک نبی آن والا ہے، اے عیسیٰ پیغمبر اعلان کر دے پہنے، عیسیٰ نبی دا میلاد پڑھ دے پہنے. اور اندہ ترجمہ میں کرانگا کسے فقیر دی زبان دے اندر، کسے صوفی دی زبان دے اندر. اگر ایسے بات دا ترجمہ کران، حضرت سلطان باؤ دی روح بولی، آپ فرماندے نے بے بسم اللہ اوے عیسیٰ میں اللہ دا اے بھی گینا اوے بارا سبحان اللہ. فرمایا میرے تو بعد ایک نبی آن والا ہے، یاتی من بعد اسمہ احمد. اور اپنے الفاظ دے اندر حضرت عیسیٰ نے فرمایا آل دا ورلڈ، فرمایا وہ محبوب جیڑا خدا دی خدائی دا بادشاہ پڑھ کے آن والا ہے. کہہ دو سبحان اللہ. حضرت محترم ایڈیاں شانہ والا محبوب، ایڈیاں عظمتہ والا رسول جن دا میلاد نبی پڑھانا ہے. اوہ بانگے چاک والے ہو، بڑے خوش نصیب ہو، اس محبوب دا میلاد منا کے بیٹھے ہو جن دا میلاد عیسیٰ پیغمبر پڑھ دے پہنے. اور نہ عیسیٰ بلکہ طبہ حمیری میرے آقا دے 1000 سال پہلو میرے آقا دی صفت کرتا پیا ہے، کہندہ سونیا اگر میری زندگی دے اندر آیا میں تیرا کلمہ پڑھا گا، اگر بات دے اندر آیا میرا ایمان قبول کر لینا. 1000 سال پہلو میرے نبی دے آن کو 1000 سال پہلے طبہ حمیری خط لکھدا ہے تے خط لکھ کے تو آڈے تے میرے محبوب دا ذکر کردہ ہے. کہہ دو نا سبحان اللہ. ایک کیڈا ہی آلہ ہے، کیڈا ہی آلہ. قبلہ شاہ جی اللہ فرمایا لقد جاءکم رسول، ترجمہ
غور کرو بڑیاں اہم گلاں تانوں دسن والا فرمایا لقد جاءکم رسول البتہ تحقیق جاءکم رسول او آیا رسول لام دے اوتے قاری زکریا صاحب تسی آرام کر جاؤ اے آپے سارا کام کردے رہن گے تسی میرے ول توجہ کرو کیونکہ میں چاہنا کہ آج وہ گلاں دس جاواں جڑیاں میرے آقا دے میلاد دے اندر نے اللہ اکبر سورۃ توبہ 11واں پارہ اور اس سورت دیاں آخری 2 آیتاں آخری تو پہلی آیت فرمایا لقد جاءکم رسول فرمایا اے وہ رسول ہے لام دی اتے 2 پیشہ آ گئیاں توجہ رسولم صرف رسول نہیں کیا فرمایا رسولم پچھو عربی دانا کرو پچھو گرامر دا علم رکھن والے کرو فرماندے نے جدو 2 پیشہ آ جان ان دا معنی اے بندا ہے اے صرف رسول نہیں رسولہ وچوں اعلی رسول ہے فرمایا رسولم من انفسکم اے او رسول ہے جڑا تواڈے وچوں ہے جڑا انفسکم اس دی ایک اور قرات بھی ہے انفسکم توجہ انفسکم بھی پڑھیا جاندا میرے نبی دے صحابہ انفسکم بھی پڑھ دیاں اگر انفسکم فے دے تے زبر لا لی جائے ان دا معنی اے بندا ہے او رسول جڑا اعلی ترین رسول بن کے آیا ہے انفسکم اگر پڑھیے اگے فرمایا عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم ایڈیاں شانہ والا ایڈیاں عظمتاں والا جدوں میرا محبوب آیا آمنہ پاک دی گود کے اندر سنو نبی دا میلاد کچھ کہہ دو سبحان اللہ سبحان اللہ قبلہ چیمہ صاحب فرما رہے ہیں سرکار دا میلاد بیان کرنا ہے تے ساڈی تے عادت یہ اسی تے دوجے پاسے تاں جائیے نا جے محبوب دی تعریف وچوں سانو او وقت ملے اگر تے پھر اسی دوجے پاسے جائیے اے تے صفت و ثنا والا محبوب ایڈیاں شانہ والا ہے زمین آسمان دن رات سورج تے ستارے میرے آقا دا ذکر کرتے رہن ایک کائنات ختم ہو جائے گی اے سلسلہ منقطع ہو جائے گا ہر چیز ختم ہو جائے گی نبی دا ذکر پھر بھی باقی رہنے والا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت جشن عید میلاد النبی او محبوب جندہ میلاد منایا جے جدوں آئے حضرت اماں آمنہ دے شکم اطہر دے کہہ دو سبحان اللہ سبحان اللہ جدو آئے شکم اطہر کے اندر حضرت آمنہ فرما دیا نے پہلا مہینہ میں گھر دے اندر بیٹھی ساں تے میریاں سہیلیاں میریاں گوانڈنا پڑوسنا بیبیاں ہمسائیاں آئیاں آ کے کہندیاں نے نہیں آمنہ میں آخیا جی کراں اکھے آمنہ اج رل کے جائیے اس کھوتے جتھے کدے کدے بچپن میں جا کے پانی پر دیا سا توجہ ہے فرمایا آمنہ اس خود جائیے جتھے بچپن میں جا کے پانی پر دیا سا حضرت آمنہ فرما دیا نے نہیں سہیلیوں جدوں دی جناب عبداللہ نال شادی ہوئی ہے میں باہر نکلنا چھوڑ دیتا ہے انہوں نے آکیا نہیں آمنہ فکر نہ کر اسی تیرے نال اسی تیرا خیال رکھاں گی تیری حفاظت کراں گی حضرت آمنہ فرما دیا نے نہیں عبداللہ کو اجازت لے لو حضرت عبداللہ کو اجازت مانگ لیں عبداللہ نے اجازت دے دیتی حضرت آمنہ پانی والا برتن چک دیا نے سبحان اللہ پانی والا برتن اٹھایا سہیلیاں کہن لگیاں نہیں آمنہ تو چھڑ دے اسی کڑا تیرا بھی چا لینیاں اسی پانی والا پانڈا چک لینیاں تو نہ چکا حضرت آمنہ فرما دیا نے میں سہیلیاں نال ٹر پے میں اپنیاں گوانڈنا پڑوسنا نال بیبیاں نال ٹر پے فرما دیا نے میں جا رہی ہوں میں جس ویلے کھو دے اتے پہنچی میریاں سہیلیاں پانی پرن لگ پیاں پانی پردیاں پیاں نے اپنے مشکیزے پردیاں پیاں نے اپنے برتن پردیاں پیاں نے حضرت آمنہ فرما دیے پھر میری واری آ گئی میں پانی پرن لگیاں مشکیزے دے اندر پانی پایا جس ویلے ڈول کھو دے اندر لٹکایا پانی کٹن لگیاں اگو آواز آئی اے آمنہ اج ڈول کٹ لے اج پانی دی ضرورت تینوں نہیں پیندی میں چل کے تیرے قدماں وچ آ جانا کھو دا پانی حضرت آمنہ فرما دی آواز آئی نہیں آمنہ اپنا ڈول
وہ جڑے پرانے بزرگ بیٹھے نے انہوں نے پتا ہے خوہ چوں کیویں پانی کڈی دا ہے. فرمایا اپنا خالی ڈول واپس بلا لے میں آپ ہی اتے آ جانا. حضرت آمنہ فرماندیاں نے پانی دی سطح بلند ہوئی. پانی دی سطح بولو بولو پانی دی سطح بلند ہوئی. فرماندیاں نے میں پانی والا برتن پریا پر کے میریاں سہیلیاں نے کڑے چکے میں بھی برتن اٹھایا. جدوں میں برتن چکیا میریاں سہیلیاں ٹر پئیاں میں بھی نال ٹرن لگی تے خوہ دے وچوں آواز آوندی پانی دے خوہ والے پانی وچوں آواز آوندی ہے اے آمنہ ٹھہر جا نی آمنہ رک جا نی آمنہ ٹھہر جاؤ. حضرت آمنہ فرماتیاں نے میں حیران ہو گئی آج تک پانی بولیا نہیں آج تک پانی کلام نہیں کیتا آج پانی گلاں کردا پیا ہے. حضرت آمنہ فرماتیاں نے میں رک گئی میں خوہ دے کنارے تے کھڑی ہو گئی میں کھڑی ہو کے کہنی ہوں اے پانیاں آج تک تو میرے نال کلام نہیں کیتا آج تک تو میرے نال گفتگو نہیں کیتی آج گلاں کردا پیا. اس ویلے آواز آئی اے آمنہ اگے بھی تو آنی ہے آج کلی نہیں آئے آج رب دا یار بھی آیا ہے آج رب دا محبوب بھی آیا تیرے نال. حضرت آمنہ فرماندیاں نے میں پانی پر کے گھر آ گئی. وقت لنگدا گیا دن گزردے گئے او ٹائم آ گیا جدوں محبوب دا میلاد ہون والا ہے. کہہ دو سبحان اللہ. محبوب دا میلاد ہون والا ہے. میں اپنے گھر دے اندر بیٹھیاں توجہ بھئی میری بات بھی غور نال سن دے جاؤ کیونکہ میں چاہنا کہ زیادہ تو زیادہ تانوں فائدہ ہوے. سرکار دا میلاد اتنا عالی شان منایا تساں خرچ کیتا ہے تے کچھ نہ کچھ اسی لے کے جائیے. حضرت محترم حضرت آمنہ فرماندی ہے 12 ربیع الاول شریف دی رات جاندی پئی سی تے دن آن والا سی. رات جا رہی سی دن آن والا سی. حضرت آمنہ فرماندیاں نے میں اپنے گھر دے اندر بیٹھیاں اور حضرت عبدالمطلب حضور دے دادا جان کعبے شریف دا طواف کرن ٹر گئے. حضور دے دادا جان کعبے دا طواف کعبے شریف دا طواف کرن ٹر گئے نے. حضرت عبدالمطلب اور حوالہ میں دیتا جاؤں تاکہ ذہن مطمئن ہو جان. محدث ابن جوزی اور حضرت امام جلال الدین سیوطی خصائص کبریٰ شریف کے اندر شیخ عبدالحق محدث دیلوی مدارج النبوت شریف کے اندر آپ فرماندے نے 12 دی رات سی عبدالمطلب کعبے دا طواف کرتے پہنے. آپ فرماندے نے انا اطوف بالکعبۃ تلک اللیلہ کہندے نے رات دا ویلا سی تے میں کعبے دا طواف کر رہا سا. کہہ دو سبحان اللہ. میرے نبی دا دادا بھی شان والا کہہ دو نا اوہ میرا نبی شان والا ہے تے نبی دا خاندان بھی شان والا. حضرت عبدالمطلب فرماندے نے میں کعبے شریف دا طواف کران انا اطوف بالکعبۃ تلک اللیلہ فرماندے رات دا ویلا ہے میں کعبے دا طواف کردا پیا. اچانک کی ویکھیا نصف اللیل جدوں ادھی رات گزر گئی نصف اللیل جدوں ادھی رات لنگ گئی آپ فرماندیاں نے رأیت الکعبۃ ساجدۃ میں کعبے نو ویکھیا اوہی کعبہ جندا میں طواف کرنا پیا جندیاں میں زیارتاں کردا پیا. حضرت عبدالمطلب فرماندے نے میں ویکھیا رأیت الکعبۃ ساجدۃ اوہی کعبہ آمنہ دے حجرے نو سجدے کرن لگ پیا. آمنہ دے حجرے نو بولو بولو آمنہ دے حجرے نو یا رچی بولو آمنہ دے حجرے نو. میں محفل تواڈی مثالی بناونا چاہنا تاکہ سویرے ساڈا چیمہ برادر کوئی چودھری کوئی جاٹے نہ آکھے بھئی مولوی بلایا مفتی صاحب نے کوئی سمجھ نہیں آئی. میں ایک ایک گل وکھریاں کر کے تانوں سمجھانا چاہنا. حضرات محترم حضرت عبدالمطلب فرماندے نے میں کعبے دا طواف کرنا جدوں ادھی رات گزر گئی ادھی رات دا ویلا گزر گیا میں کی ویکھیا کعبے دے اندر جڑے بت رکھے ہوئے نے ڈھہن لگ پئے زمین تے گرن لگ پئے. کیوں گردے پئے نے اج او نبی آ گیا بے بسم اللہ او عیسیٰ میں اللہ دا
پارا اوتے حدو بے حدی درود نبی تے جیندہ کلے پسارا اوتے نال شفاعتی اے سریر وری عالمین تے تجسی عالمین اوے سارا اوتے میں قربان اللہ تھی باہو تے جنہ ملیا نبی سہارا حضرات محترم آپ فرماندے نے جدو ادھی رات گزر گئی کعبے شریف دے اندر جڑے بت رکھے سن توجہ بھئی گل بڑی ہے میں توجہ میرے نبی دا میلاد کعبے شریف دے اندر جڑے بت رکھے سن کافراں نے مشرکاں نے بت پرستاں نے بت ٹہن لگ گئے ایک ٹٹھا دوجا ڈگیا تیجا بت ڈگیا تے پھر آ گیا چودھریاں دا خدا ان دی واری آ گئی جنوں کہندے سن حبل ان دی واری آ گئی جڑا قریشیاں دا خدا ہے او جدو زمین تے ٹٹھا رولا پہ گیا کھپ پہ گئی انہاں کیا کی وجہ ہے اج خدا ڈگ دے پہنے اج خدا ٹہندے پہنے او دوڑے انہاں کیا بے ادبی نہ ہوئے خدا دی انہاں آکے صدا کیتا حبل پھر ٹہ گیا انہاں نے پھر آکے صدا کیتا وہ پھر زمین تے گر گیا انہاں پوچھیا اے ربا اج کیوں ٹہنا پیا ہے اج کیوں گردا پیا ہے انہیں آکیا توانوں پتہ نہیں اج او محبوب آ گیا ہے اج او رسول آ گیا وے اج او خدا دا یار آ گیا وے جڑا نگاہ کرے گا تے گونگے گلا کرن لگ پے حضرت محترم حضرت عبدالمطلب فرماندے نے میں ویکھیا اور نہ صرف سیرت دیا تمام کتاباں کی مسئلہ سیرت النبی دیا تمام کتاباں اٹھا کے ویکھو حدیث دیا کتاباں اٹھا کے ویکھو مکے دے اندر ہی نا فارس دے اندر ملک فارس دے اندر آتش کدہ بت پرستہ نے جن دی پوجا کرتے سن جڑی اگ جلائی گئی سی 1000 سال تو میرے محبوب دا میلاد ہویا آتش پرستان دی اگ اپنے آپ بجھ گئی ہے اگ ٹھنڈی ہو گئی جن دی پوجا کرتے سن فارس والے او اگ ٹھنڈی ہو گئی جدوں اگ ٹھنڈی ہو گئی انہاں کہا ایک ہی بنے ہیں کیسر و کسرا ان دے کنکرے ٹہ گئے اور نہ صرف ایتھے توجہ حضرت عبدالمطلب فرماندے نے میں ویکھیا کعبہ جھومن لگ پیا ہے کہہ دو سبحان اللہ اچھی وقت سبحان اللہ کعبہ شریف جھومن لگ پیا ہے حرکت دے اندر آ گیا ہے میں اپنی زبان انج کواں محبوب آیا ہے کعبہ رقص کرن لگ پیا ہے کعبہ چومن لگ پیا ہے حضرات محترم جدو کعبہ چومیا جدو کعبہ حرکت دے اندر آ گیا حضرت عبدالمطلب فرماندے نے میں حیران ہو گیا اج کی ہون والا ہے اج کی ہو رہا وے پہلے تے خدا ڈگے نے بت ٹٹھے نے ہن کعبہ حرکت دے اندر آ گیا ہے ادھر ارد گرد پکار پہ گئے میرے نبی دیاں نعتاں شروع ہو گئیاں مکے دے اندر جناب میرے نبی دیاں تعریفاں شروع ہو گئیاں میرے نبی دا چرچا میلاد شروع ہو گیا انج کہہ لو مکے چار چوفیرے پکار پہ گئی کچھ کہہ دو نا سبحان اللہ
ذرا ہاتھ کھڑے کر کے کہہ دو سبحان اللہ. نعت خان ہاتھ کھڑے کرا لیندے تے پیر نہیں کرا سکتے. اچھی کہہ دو سبحان اللہ. ذرا ہاتھ کھڑے کر کے کہہ دو سبحان اللہ. آج لوگ آتے نے شاہ جی میلاد مناؤن دا کی فائدہ ہے. میں کہندا دا پتہ ادو چلے گا جدو اندھیری کوٹھڑی دے اندر جاوے گا یا تو ہوے گا یا تیری قبر وچ حسین دا نانا آ جاوے گا. نعرہ رسالت، نعرہ رسالت، جشن عید میلاد النبی. سبحان اللہ. حضرات محترم توجہ. کعبہ حرکت دے اندر کہہ دو سبحان اللہ. ذرا پیار نال کہہ دو سبحان اللہ. اوے او رب دا یار ہے جندے آن تے کعبہ سلام کردا ہے. کیا بات ہے شاہ صاحب. تسی تے بانگے چک دے اندر اج گھومدے پئے ہو نا. تسی تے بانگے چک دے اندر بیٹھ کے پیر جہانگیر اے بانگے چک والے گھومدے پئے نے تے انہاں دیاں تے گلاں انشاءاللہ فیصلہ باد وچ ہون گیاں. انہاں محبوب دا میلاد منایا ہے. رسول اللہ دی عظمت دے ترانے بجا کے اے ثابت کر دیتا ہے اسی او کم کردے پئے ہاں جڑا خدا بھی کردا ہے خدا دے نبی بھی کردے ہیں. اس دنیا دی دولت دی کوئی بات نہیں. دولت تو ہوے جیڑی قبر وچ کم آوے, جیڑی قبر و حشر وچ کم آوے. اور میرے محبوب دا میلاد سرکار قبر وچ آون گے نا. اج لوگاں پوچھنا ہے تساں ویکھیا ہون گے بازار بانگے چک تے سجے ہوئے نے, بتیاں لگیاں نے, لائٹنگ ہوئی بڑی خوبصورت. میرے مرید پوچھدے سن شاہ جی یہ پورا پنڈ ہی سجیا ہے. میں کہیا اس دی وجہ اے وے انہاں نے میرے نبی دا میلاد منا کے ایتھے رونقاں لائیاں نے. جدو اے جان گے قبر دے اندر تنہائی دے اندر جنوں لوگ کہندے نے اندھیری کوٹھڑی ہے اوتھے سپ ہون گے اوتھے بچھو ہون گے. میں کہنا بانگے چک والیو جدو قبر دے اندر جاؤ گے اندھیری کوٹھڑی دے اندر یا تو ہوے گا یا ابو بکر دا آقا آئے گا. جدو میرے نبی آن گے تیری قبر نور و نور ہو جائے گی. محترم توجہ. میرے آقا صلی اللہ علیہ وسلم دا میلاد یہ کیڑیاں شاناں والا محبوب ہے, یہ کیڑیاں عظمتاں والا رسول ہے. سرکار فرماندے نے جدوں میں اپنی اماں دے شکم اطہر دے اندر ساں آپ فرماندے نے میری اماں جنہ پتھراں کولوں لنگدی سی جنہ پہاڑاں کولوں گزردی سی. ایمانداری نال سن آپ فرماندے نے میں انہاں پہاڑاں نو اج بھی سیاںدا او میرے تے درود و سلام پڑھدے سن. میں اپنی ماں دے شکم اطہر دے اندر ساں اونا پہاڑا تے پتھرا نو اج بھی جاندا. حضرات محترم کیڑیاں شاناں والا کیڑیاں آنا والا محبوب آ گیا ہے. میرے نبی تے آن تے آتش کدا بجھ گیا. ایک ایسر و کسرا دے کنکرے گر گئے نے. میرا نبی آیا تے شاناں آنکھوں آ گئیاں. میرے نبی دے تذکرے تے چرچے ہو رہے نے. مکے دے اندر اج پکار پہ گئی ہے کہہ لو مکے چار چوفیرے پکار پہ گئی. یہ تھک گئے تو بس چکری. مہربانی شکریہ اللہ سلامت رکھے. حضرات محترم میرا نبی آیا انج کہہ لو جانورانے میں حوالے نال بات کرنا پیا. جانورانے جانورانو مبارکاں دتیاں اوے جانورو اج او نبی آ گیا وے جندی اے شان وما ارسلناک الا رحمت للعالمین. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت. قبلہ شاہ صاحب خطیب اسلام. حضرات محترم معارج النبوت
اور مدارج النبوت اور نشر الطیب مختصر انداز کے اندر بات کرنا چاہ رہے ہیں اور باحوالہ تاکہ کوئی ذہن چے نہ آکھے کہ اس دے اندر کوئی شک ہے یا اے پیر مولوی اپنے کو کہانیاں سنا کے ٹر جاندے نے. محدث ابن جوزی اور مولوی صدیق حسن بھوپالی الشمامۃ العنبریہ کے اندر لکھتا ہے میرے نبی دا میلاد ہویا جانوراں نے جانوراں نو مبارکاں دتیاں. کہتے سبحان اللہ, مل کے کہتے سبحان اللہ یار کی آواز آکو سبحان اللہ. جانوراں نے جانوراں نو مبارکاں دتیاں. یارو اج اللہ دا یار آ گیا ہے, اج کائنات دا مختار آ گیا وے, نبیاں دا سردار آ گیا وے. حضرات محترم جانوراں نے جانوراں نو مبارکاں دتیاں. مکے دے اندر پرچار ہو رہا وے, تذکرے ہو رہے نے, میرے نبی دیاں نعتاں پڑھیاں جا رہی نے. مکے چار چوفیرے پکار پہ گئی, مل کے پڑھ لو. مکے چار چوفیرے پکار پہ گئی, آج دنیا اتے درے یتیم آیا. کعبہ مہکیا اوے ٹہکیا اتے پوتی ڈگ پے ویکھن پوترے نو ابراہیم. سبحان اللہ سبحان اللہ. حضرت عبد الرحمن بن عوف حوالے سنو ملاتے میرے نبی دے صحابی نے, آپ فرماندے نے میری اماں 12 ربیع الاول شریف دی رات وڈیری عمر دی سی میری امی تے جویں وڈیرے بندیاں نو پچھلی راتی جاگ ہو جاندی ہے. آپ فرماندے نے عبد الرحمن فرماندے نے میری اماں پچھلی راتی جاگ دی سی تے منہ آسمان ول سی, منہ آسمان ول سی. وڈیری عمر دی بی بی کہندی ہے میں آسمان ول تکدی سا, آسمان ول ویکھدی سا, اچانک آسمانہ تو نور دی لاٹ نکلی سدھی حضرت آمنہ دے گھر اندر آئی ہے. حضرت آمنہ دے گھر دے اندر پھر واپس گئی, پھر آئی, پھر واپس گئی, او لائٹ پھر آئی. حضرت عبد الرحمن دی والدہ کہندی ہے میں پتر نو جگایا. عبد الرحمن جی اماں پتر کچھ ویکھے؟ اماں نہیں. فرمایا میرے بچیا اج آسمان تو نور دیاں لاٹاں نکل دیاں نے تے عبداللہ دے گھر ول آوندیاں نے. کہہ دو سبحان اللہ. میرے نبی دا باپ بھی شان والا, کہہ دو سبحان اللہ. میرے نبی دا دادا عبد المطلب بھی شان والا, میرے نبی دا پردادا بنو ہاشم بھی شان والا, میرے نبی دا نانا وہب بھی شان والا, میرے نبی دا پرنانا عبد مناف بھی شان والا. میرے نبی دی دادی صفیہ شان والی, کہہ دو سبحان اللہ. صفیہ شان والی دادی میرے نبی دی صفیہ شان والی, میرے نبی دی پردادی سلمہ شان والی, اوے میرے نبی دی پرنانی عاتقہ شان والی, کہہ دو سبحان اللہ. میرا نبی آیا, اللہ دا محبوب آیا, مکے دے اندر یہودیاں دا پیشوا. عبد الرحمن دی والدہ کہندی میری اماں نے اٹھایا, پتر کچھ ویکھے؟ اماں نہیں. اجے ایک گل کردیاں ہی سن, اجے یہ بات کردیاں ہی سن تے یہودیاں دا عالم آسمانہ دے, یہودیاں دا عالم آسمانہ وال تکدا ہے. جدو نور دیاں لاٹاں نظر آئیاں دوڑدا گیا پہاڑ تے جا کے کھڑا ہو گیا. پہاڑ تو نے صد ماریا, آواز ماری اے یہودیو, کہہ دو سبحان اللہ, کہہ دو سبحان اللہ. صد ماردا پیا یہودیو, اوے میرے مریدو, اوے میرے شاگردو, میرے منن والیو. ادھی رات دا ویلا ہے, شاگرد دوڑ دے آئے, پہاڑ دے اوتے آ گئے. انہاں کیا استاد ساری دنیا آرام کردی پئی ہے, سارے لوگ ستے ہوئے نے, سارے لوگ لیٹے ہوئے نے, اے اج تو کیوں جاگدا پیا ہے, اج تو کیوں صد ماردا پیا ہے, اج تو کیوں پکاردا پیا ہے؟ انہاں کیا کچھ ویکھیا جے
ویکھیا جے اکھے کچھ نہیں ویکھیا اکھے کچھ سنیا جے اکھے کچھ نہیں سنیا انہیں آکھیا میں سنیا جے میں ویکھیا جے اج او نبی آ گیا ہے جندے واسطے رب نے کائنات نو بنایا اج او محبوب آ گیا وے انہیں آکھیا سونیا تینوں کنے دسیا ہے تیرے کول کنے علم آیا ہے انہیں آکھیا میں تورات پڑھی ہے تورات دے اندر جیڑیاں نشانیاں نبی وچ پائیاں جاندیاں سن اج ظاہر ہو گئیاں نے انہیں آکھیا استاد کی نشانی اکھے جانور بول دے نے آدھے نے اج او نبی آ گیا وے جندی اے شان وداعین اللہ بے اذنہ وسراج منیر سبحان اللہ او محبوب آ گیا ہے حضرات محترم میرے آقا صلی اللہ علیہ وسلم اللہ دے پیارے محبوب ایڈیاں شانہ والے رسول ایڈے مرتبے اور مقام والا محبوب لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمومنین رؤوف الرحیم جڑا مومنہ تے رؤوف الرحیم بن کے آیا وے حضرات محترم ایک ایڈا رؤوف الرحیم ہے آپ عزیز علیہ ما عنتم دی تفسیر پڑھ کے وے امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ تفسیر جلالین شریف کے اندر آپ فرماندے نے جدو محبوب آیا اللہ دا پیارا حبیب آیا ایک کون کہہ رہا ہے امام جلال الدین کہہ رہا ہے جلال الدین کون ہے جنہوں اپنی زندگی دی اندر 75 مرتبہ کملی والے دا دیدار نصیب ہے نعرہ تکبیر نعرہ رسالت جشن عید میلاد النبی عاشقان مصطفیٰ حضرات محترم امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ اور بانگے چک والیو توجہ نال دو گلاں بیان کر کے اپنا باز ختم کراں گا اے او آیت ہے جڑی اج میں تلاوت کیتی ہے مفتی زکریا صاحب اے او آیت ہے جڑا بندہ ہر نماز تو بعد پڑھے ہر نماز تو بعد جڑا اندا ورد کرے حضرت شیخ شبلی توجہ بڑی کم دی گل دسن لگا حضرت شیخ شبلی فرماندے نے جڑا ہر نماز تو بعد اس آیت دا ورد کردا رہے زندگی دے اندر کملی والے دا دیدار نصیب ہو جاوے گا یہ بڑا ہی لجپال نبی ہے اندہ ترجمہ انج کر لو لجپال نبی من ٹھارایا لجپال نبی من ٹھارایا نہیں ذرا مزہ آ جاوے ہاتھ کھڑے کر کے میرے نبی دے میلاد کے اندر شامل ہو جاؤ لجپال نبی دلدار آیا لجپال نبی من ٹھارایا لجپال نبی من ٹھارایا جدو سونیا دا دلدار آیا لجپال نبی من ٹھارایا مل کے بولو لجپال نبی من ٹھارایا حسینہ جمیلاں دا منہ موڑ دتا حسینہ جمیلاں دا منہ موڑ دتا جدو سونیاں دا سردار آیا جدو سونیاں دا مل کے بولو جدو سونیاں دا سردار آیا جدو سونیاں دا حضرات محترم محبوب کیڑیاں شانہ والا حضرت آمنہ فرما دیا نے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی ولادت بعد سعادت ہو گئی ہے میں نو مبارکہ مل دیا پہیاں نے آسمان دے جناب جنت دیاں ہورائیں آؤں دیا نے ادھر نبیاں دیاں بیویاں آؤں دیا نے میں نو مبارکہ دے دیا پہیاں نے میں نو کہہ دیا نے نی آمنہ مبارک ہوئے نی آمنہ مبارک ہوئے اللہ دا محبوب آ گیا وے حضرات محترم پھر دن گزر دے گئے حضرت حلیمہ میرے نبی نو چکن واسطے آ گئیاں
جدو چکن آئیاں نے آ کے پوچھیا مکے دے اندر کوئی بچہ ہے؟ دائیاں نے کیا سا سارے چک لے لیں، حلیمہ واپس آ جاؤ۔ حضرت حلیمہ فرماندیاں نے میں مایوس ہو گئی، میں پریشان ہو گئی۔ آواز آئی نی حلیمہ پریشان نہ ہو، اج او آ گیا ہے جڑا تیری کلی نو بھاگ لاؤن والا ہے۔ یا نبی حضرت حلیمہ فرماندیاں نے میں مکے بھی داخل ہوئی، میں دائیاں نے کیا نہیں حلیمہ واپس آ جا، ہوں تو بچہ ہے کوئی نہ، تے میں رون لگ پئی میرے مولا میں اگے ہی غریبنی ہوں، اگے ہی ماڑی ہوں، اگے ہی میں تقریب ہوں، تے آج میرا کی بنے گا؟ بچے تے دائیاں نے چک لینے۔ آواز آئی حلیمہ تو جان دی نہیں آج او لال ہوئے گا جڑا بڑا ہی لجپال ہے، آج تینوں وہ لال لتا جائے گا جڑا بڑا ہی لجپال ہے۔ حضرت حلیمہ فرماتی ہیں میں اگے ٹوری شہر دے اندر داخل ہوئی، وہ بابا جی ملے۔ بابا جی کون سن؟ حضور دے دادا جان، کہہ دو سبحان اللہ۔ میں پوچھا بزرگو بابا جی میں دائیاں حلیمہ سعدیہ میرا نام ہے، میں بچہ لین واسطے آئی ہوں، انہیں آخیا فکر نہ کر، او فلاں محلے ٹر جا، فلاں گلی وچ ٹر دی جا، اگو عبداللہ دا گھر آوے گا، آمنہ دا لال گود وچ ہوے گا، اٹھا لویں۔ حضرت حلیمہ فرماتیاں نے میں ٹر دی گئی، میں چل دی گئی، کیونکہ جان دی نہیں سا شہر محلے نو نہیں سا جان دی۔ حضرت حلیمہ فرماتیاں نے میں ٹر دے چل دی اس شہر دے اندر اس دیس دے اندر پہنچ گئی جتھے اللہ دا محبوب آیا ہے، اللہ دا رسول آیا ہے۔ اے شہر بھی کیڑیاں شانہ والا ہے، اے دیس بھی کیڑیاں شانہ والا ہے، جندیاں قسمہ میرے رب نے قرآن چکیاں لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد۔ اندہ ترجمہ کر لو فقیر دی زبان دے اندر، حضرت سلطان باؤ ترجمہ کر دینے، آپ فرمان دینے دیس ماہی اللہ نے اس دیس دیا قسمہ اٹھائیاں نے، میں قربان جاواں۔ حضرت سلطان باؤ فرماندے نے لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد۔ آپ اس دیس کی گل کر دیو ہیں، اس شہر کی گل کر دیو ہیں، آپ فرماندے نے دیس ماہی دخان حج ضروری اوے کریے اوٹ تقوی رکھ محبوب والا تے چل دوارا اوے ملیے حضرت حلیمہ فرماندیاں نے میں چل دے یار دے محلے ٹر گئی، یار دے دیس دے اندر ٹر گئی، محبوب دے دیس دے اندر، محبوب دے شہر دے اندر ٹر گئی۔ جدوں میں گلی وچ ٹرنیاں گلیاں دا موڑ ولایا، اگو حضرت آمنہ دا گھر آیا، کہہ دو سبحان اللہ مل کے ساتھ۔ حضرت حلیمہ فرماندیاں نے میں گلیاں دا موڑ ولایا، اگو آمنہ دا گھر آ گیا، میں جا کے بوا کھڑکایا، میں جا کے دستک دیتی، توجہ کر میرے نبی دا میلاد۔ آپ فرماندیاں نے میں آمنہ دا جا کے دروازہ کھڑکایا، اندروں آواز آئی کون؟ میں کیا میں حلیمہ سعدیہ۔ دروازہ کھلیا، جس ویلے دروازہ کھلیا اگو حضرت حلیمہ فرماندیاں نے میں اندر قدم رکھیا، جدو اندر قدم رکھیا اگو نبوت دی خوشبو لگ گئی ہے۔ نعرہ تکبیر
گل سنو بانگے چک والے ہو، اج میں کامیاب ہو گیا اس واسطے میری محفل دے وچ اج مولوی بھی پیسے دے رہے ہیں. اے پہلی باری ہے اے پیر یا سبحان اللہ. پیر تا ویسے ہی خدا دی خدائی تے آپے بادشاہ ہوندے نے. آج پیر جہانگیر نے بھی سانو پیر منیا ہے. جدو پیر تے مولوی خیرات کرن اللہ نے فرشتے نو حکم دیتا ہے آج ڈھول تے سٹ مار آج مولویاں بھی خیرات کر دیتی ہے. اللہ فرشتے نو حکم دیتا ہے سٹ مارو ڈھول تے آج مولویاں دے بھی کرو نکلے آیا. اے بڑی خوش نصیبی ہے میں سمجھنا اے چودھری اجمل چیمہ صاحب دے مہربانیاں نال تے تواڈے دوستاں دے تعاون نال ایڈی شاندار محفل میرے محبوب دی اور یادگار محفل کہہ دو سبحان اللہ. بڑے بڑے جگہ تے ہر روز جائیدا ہے پر قسم خدا دی ایڈا ذوق نہیں ویکھیا. ایڈے چہرے پیسے دی بات نہیں اے جڑی چہریاں تے مسکرا کے اے میرا وجدان کہندا ہے میرے بزرگ کہندے نے اے محفل قبول ہونے دی نشانی ہے. کہہ دے سبحان اللہ مل کے سبحان اللہ. کیا بات ہے اے محفل قبول ہون دی نشانی ہے. اور پھر محفل سید صدارت کر دے سید صدارت کرتے ہو جس محبوب دا میلاد ہے ان دے گھر والے بیٹھے ہو کہہ دو سبحان اللہ. یہ دو ہی تک گھرانے نے کائنات دے اندر آلہ گھرانے نے. سنو گھرانے بڑے بڑے تواڈے علاقے چیمے چنگے چٹھے وٹو ٹلو ساڈے علاقے دے اندر شاہ صاحب بیٹھے نے ماہر لالی نسوانے ٹیوانے مخدوم اے بڑے اونچے تے رانجے بدرانے بڑیاں شاناں والے. او یارو سارے اپنی اپنی ذات اعلی پر میں قربان جاواں میرے رب نے فرمایا اے فرشتو گھرانے دو ہی زمین تے نے جنہاں تے درود پڑھیا جائے گا. مولا کیڑے فرمایا ایک آل ابراہیم ایک آل محمد ہے. ایک گھرانے دو ہی نے جنہاں تے درود پڑھیا جاندا ہے. کسے نبی دی اولاد تے درود نہیں پڑھیا جاندا کسے نبی دے گھرانے تے درود نہیں پڑھیا جاندا. میں نے ایک بندہ کہنے لگا پیر جی دی وجہ کی ہے آل محمد تے چلو سرکار دی آل ہو گئی انہاں تے درود پڑھیا جاندا ہے تے آل ابراہیم میں کہہ اس دی وجہ ہے اے آل محمد نے او میرے نبی دے دادکے نے. کہہ دے سبحان اللہ. آل ابراہیم میرے نبی دے دادکے نے. میرے نبی دی اولاد تے بھی سلام ہے میرے نبی دی آبا و اجداد تے بھی سلام ہے. دادکے بھی شان والے میرے نبی دے نانکے بھی شان والے. حضرات محترم میرے آقا صلی اللہ علیہ وسلم ایڈیاں شانہ والے. حضرت حلیمہ فرماتی میں اندر گئی آخری بات توجہ کرو آخری بات چودھری اجمل چیمہ صاحب دی نظر کر رہے آخری بات فرما دیا میں اندر گئی سرکار دے مخ تو پردہ ہٹایا. کہہ دو سبحان اللہ. نبی دے چہرے تو پردہ ہٹایا. جدو پردہ ہٹایا گولڑے دا تاجدار بول اٹھیا مہر علی شاہ بول اٹھیا فرمایا مخ چند بدر شاہ ثانیے متھے چمکے لاٹ نورانیے کالی زلف تے آنکھ مستانیے مخمور اکھیاں ہن مد پریاں. آپ فرماندے نے لوگوں کوئی مثل نہ ڈھولن دی کوئی مثل نہ ڈھولن دی چپ کر مہر علی ایتھے جا نہیں بولن دی. یہ میرے نبی دے صحابی دا عقیدہ ہے وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنٍ وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ. یہ صحابی دا عقیدہ ہے. تیری تے میری زبان ہے یا مصطفیٰ خیر الورا تیرے جیا کوئی نہیں یا مصطفیٰ خیر الورا تیرے جیا. پیر میں اللہ کی زبان کہہ دے وہاں آپ فرماندے نے کوئی مثال نہ ڈھولن دی کوئی مثال کوئی مثال ڈھولن دی کوئی مثال چپ کر میرے علی
میں سرکار دے چہرے تو کپڑا ہٹایا میں کمبل ہٹایا اونی کمبل جدو ہٹایا اگو آواز آئی میرے نبی مسکرا کے کہندے نے اے حلیمہ تو ساری دائیاں تو بعد آئی میں سارے نبیاں تو بعد میرے آقا نے فرمایا نعرہ تکبیر نعرہ رسالت جشن عید میلاد النبی فرمایا حلیمہ تو ساری دائیاں تو بعد آئی میں سارے نبیاں تو بعد آیا حضرت حلیمہ فرماتی ہیں بچہ ویکھیا کوئی نہیں جیڑا بچپن وچ کلام کردا ہوے جیڑا گفتگو کردا ہوے جیڑا گلاں کردا ہوے حضرت صفیہ فرماندیاں نے نہیں حلیمہ تینوں تو پتہ ہی نہیں اے جدوں خدا دا یار دنیا تے آیا ہے اوندیاں سجدہ کیتا تو اور کیا تو یا رب امتی یا رب امتی دی صدا آئیے حضرات محترم میرے آقا صلی اللہ علیہ وسلم دے شہر کی کیا بات جتھے محبوب نے ڈیرا لایا ہے وہ شہر بھی شان والا میرے محبوب دا بولنا خدا دا بولنا میرے محبوب دا پکڑنا خدا دا پکڑنا میرے محبوب دا قانون خدا دا قانون میرے محبوب دا کلام خدا دا کلام میرے نبی دا گھر خدا دا گھر کہہ دو سبحان اللہ بخدا خدا کا یہی ہے در نہیں کوئی اور میرے محبوب دا گھر تو میں سبحان اللہ قاری زکریا صاحب بھی اللہ دے گھر جا رہے ہیں کہہ دو سبحان اللہ اور میں داد دیاں گے بھی چودھری اجمل چیمہ صاحب نے انہوں نے ٹکٹ دیتا ہے عمرے شریف دا کہہ دو سبحان اللہ حضرات محترم بڑیاں شانہ والے ہو بڑیاں عزتاں والے ہو لیکن انی گل یاد رکھو اپنی تقریر دا نچوڑ کڈا اپنی تقریر دا لبے لباب کڈا آؤ نیکاں دی سنگت کر لو بریاں تو بچ جاؤ چنگیاں لوگاں دی سنگت کر لو میرے نبی دے غلاماں نال پیار کر لو میرے نبی دے میلاد مناون والے میرے نبی دیاں محفلاں سجاون والے انہاں نال پیار کر لو کیونکہ نیکاں دی سنگت کرو گے تے نیک بن جاؤ گے صحبت سالے ترا سالے کند صحبت تالے ترا تالے کند اندہ ترجمہ پنجابی سلطان باؤ کرتے نے آپ فرماندے نے نال کو سنگی ہوئے سنگی نہ کریے تے کل نو لاجی نہ لائے سپا دے پتری کدی مٹو نتھی تے پاویں چولیاں تو دی پلائے اے او عقیدہ ہے جڑا ابو بکر والا عقیدہ ہے اے عمر والا عقیدہ ہے اے عثمان والا عقیدہ ہے اے مولا مشکل کشا والا عقیدہ ہے اے بلال والا عقیدہ ہے اے حسن بصری والا عقیدہ ہے اے اویس کرنی والا عقیدہ ہے اے داتا حجویری والا عقیدہ ہے اے خواجہ اجمیری والا عقیدہ ہے اے پیر سیال والا عقیدہ ہے اللہ تعالیٰ توانو تے میں نے سلامت رکھے اللہ اس مسجد نو اس پنڈ دیتے اپنی رحمتہ نازل فرمائے پھر انشاءاللہ دوستان دی بڑی بھرپور خواہش ہے کہ سانو حلیمہ سعدیہ دیاں لوریاں سنا کے جانا لیکن وقت کم میں پھر انشاءاللہ کدے موقع ملا نہیں انج نہیں اے انشاءاللہ پھر کدے موقع ملا کیونکہ آج تا محفل کرائیے پنڈ آڑیا تے جدوں قاری صاحب نے عمرے تو ہونا ہے تے محفل کرونی ہے اینا تے انشاءاللہ میں اس میں لوریاں سناواں گا اللہ تعالیٰ میری تواڈی سب دی حاضری قبول فرمائے اللہ اس مسجد نو آباد رکھے اس پنڈ دیتے اپنی رحمت اللہ اکبر ماشاءاللہ ایک بار کہہ دو سبحان اللہ ذرا گج کے کہہ دو سبحان اللہ مینوں اپنا بھی فکر ہے تے تہاڈا بہتا فکر ہے اس واسطے کہ تساں بڑی محنت کیتی ہے اساں تے روز ساڈا تے کم ہے ساڈی تے ڈیوٹی ہے اصل کمال تہاڈا ہے جڑا سرکار دا میلاد منا کے بیٹھے حضرت حلیمہ سعدیہ فرماندیاں نے میں امام الانبیاء نو گودی چکیا اللہ دے محبوب نو سینے نال لایا
خوشبوئیں آنے لگ پئی میری قسمت جاگ گئی میرا مقدر سمر گیا میری قسمت جاگ گئی میں اللہ دے محبوب نو سینے نال لا کے تے پیار کر دیاں تے پیار کر کے کہنیاں تو اے میرا چین تے قرار سونےاں تو اے میرا چین تے قرار سونےاں مل کے پڑھ لو نبی دی لوری پڑھدا پیا جیڑی لوری حلیمہ نے میرے محبوب نو دتی ہے نالے چکدی ہے نالے یار دا چہرہ ویکھدی ہے ویکھ کے کہندی ہے تو اے میرا چین تے قرار سونےاں تو اے میرا چین تو اے میرا چین تو اے میرا چین اے اللہ دی کائنات نو رنگن والیا اللہ دے محبوبا تو اے میرا تو اے میرا چین تے قرار سونےاں تو اے میرا چین تو اے میرا چین تو اے میرا چین اے محبوبا اللہ دی کائنات نو رنگن والیا اللہ دے محبوبا تو اے میرا چین تے قرار سونےاں تو اے میرا چین والضحا واللیل اذا سجا تو اے میرا چین تے قرار سونےاں تیرے نال بسدی بہار سونےاں تو اے میرا چین تے قرار سونےاں تو اے میرا انا آتینا کل کوثر تو اے میرا چین تے قرار سونےاں مل کے پڑھ لاؤ تو اے میرا چین تے قرار سونےاں نہیں ایک ہاتھ چک کے ایک شعر میرے نال پڑھو تے پھر اجازت منگیے مل کے تو اے میرا چین تے قرار سونےاں لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم تو اے میرا چین تے قرار سونےاں تو اے میرا چین تے قرار سونےاں تیرے نال بسدی بہار سونےاں تو اے میرا چین تے قرار سونےاں اللہ